چیلنج کرنا، آؤ بھرے میدان دے اندر، آؤ ایک مجلس لاؤ، ایک پنچایت بٹھاؤ، پوری دنیا دے کفر نو چیلنج، پوری دنیا دے یہود و نصارہ نو چیلنج، آؤ میدان اندر چیلنج کیے، میں تو انو قرآن دے لکھا نہیں کروڑا حافظ وہا سکنا، تسی میں نو پوری دنیا دے اندر تورات دا ایک بھی حافظ وکھاؤ، زبور دا ایک بھی حافظ وکھاؤ، انجیل دا ایک بھی حافظ وکھاؤ، آؤ میں تنو ایک اور چیلنج کرنا، پوری دنیا پھر لو، یہودیوں پھر لو، عیسائیوں پھر لو، ڈنمارک آلے پھر لین، سویڈن آلے پھر لین، فرانسی پھر لین، امریکی پھر لین، پوری دنیا نو میرا چیلنج ہے، آؤ میدان وچ پوری دنیا دے اندر میں تو انو اربان دی تعداد اندر قرآن دے صحیح نسخے وغا سکنا۔ اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہم یا معلم آدم علمنی وَيَا مُفَهِّمَ سُلَيْمَانَ فَخِّمْنِي أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قال النبي صلى الله تعالى عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم مسلمان قرآن دے نیڑے آؤ
اس قرآن دے نال آیاں بہاراں مسلمانو قرآن دے نیڑے آؤ اس قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سینے لایا کلام خدا نو جنہ سینے لایا او نالئی بہاراں ہزاراں ہزاراں مسلمانو قرآن دے نیڑے آؤ اس قرآن دے نال آیاں بہاراں ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی بابرکت ذات واسطے خاص جو ساری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش بگڑیاں بنانے والا ڈوبیاں تارنے والا سب دا حاجت روا مشکل کشا لجپال غوث اعظم دستگیر غریب نواز امیر نواز علی کل شیء قدیر فعال لما یرید لیس کمثلہ شیء وہو السمیع البصیر لا یسأل عما یفعل وہم یسألون اے ساریاں صفتاں اللہ وحدہ لا شریک دیا نے انگن لا تعداد بے حد و حساب درود و سلام دیا بارشاہ ہون ساری کائنات دے سردار آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام معزز سامعین حضرات فلیکس دے اوپر ساڑا موضوع قبر کی پہلی رات اور پچھلے خطبہ جمعۃ المبارکہ دے دوران اعلان بھی کیتا سی لیکن تسی دوستو احباب سوشل میڈیا دے ذریعے اس بات تو آگاہ ہو کہ چند دن قبل سویڈن ایک ملک ہے اس ملک دے اندر کسی ظالم نے اللہ تعالیٰ دی پاک کلام قرآن مجید فرقان حمید جس تو بڑھ کے پوری کائنات اندر سچی کلام کوئی نہیں جس تو بڑھ کے پوری کائنات اندر عظیم کتاب کوئی نہیں
اس ظالم نے اللہ دی پاک کلام قرآن مجید فرقان حمید نو نعوذ باللہ من ذالکا جلانے دی ناپاک جسارت کیتی ہے۔ دعا کرو جس ظالم نے قرآن پاک دی توہین کیتی ہے اللہ تعالی دنیا تے ہی اس نو نشان عبرت بنائے، اور یقین جانو میں تے اے سوچن تے مجبور ہویا پیا کہ اللہ تعالیٰ نو شکر کرو کہ غصہ نہیں آیا، کہ زمین پھٹ نہیں گئی اور آسمان ڈگ نہیں پیا۔ اللہ دی پاک کلام قرآن مجید فرقان حمید نو 2 دن قبل جلایا گیا، اور تیسرے دن ایک اور ظالم نے، یہ بھی سوشل میڈیا تے ویڈیو موجود ہے، وائرل ہوئی ہے، ایک ظالم پرے چوک دے اندر اس طرح قرآن پاک لے کے آیا ہے، اور پرے مجمع دے اندر اس نے اس طرح سینٹر دے وچوں قرآن پاک دے چند پیج اکھاڑے، اور اکھاڑ کر کے اس طرح ردی کاغذ دی اس طرح سٹ دا زمین تے نظر آ رہے ہیں۔ اور مسلمانوں میں سمجھنا کہ اے دے اندر ساری ساڑی کمزوری ہے، ساڑی کمزوری دی وجہ تو اللہ دی پاک کلام دا اے حشر کیتا جا رہا ہے۔ اور یاد رکھو ایک وقت آن آلہ ہے، اللہ دی عدالت قائم ہوئے گی، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر نبی پاک اللہ دے سامنے اے مقدمہ دائر کرن گے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے او مقدمہ نوٹ کیتا ہے، نقل کیتا ہے، قیامت دا دن ہوئے گا، نبی پاک اپنی امت دے خلاف کھڑے ہو کے مقدمہ دائر کرن گے۔ وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، اللہ میں تیرا نبی تیرے سامنے اپنی امت دے خلاف مقدمہ دائر کر رہے ہیں کہ میری امت نے قرآن دی قدر نہیں سیکھی تھی۔ دعا کرو اس وقت تو پہلا اللہ تعالیٰ سانو قرآن دی صحیح معنی اندر قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ انہاں لوگاں نو پتہ ہی نہیں قرآن کتنی عظیم کتاب ہے، انہاں لوگاں نو پتہ ہی نہیں قرآن کتنی شان عظمت اور مقام والی کتاب ہے۔ اور انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں اللہ دے فضل و کرم دے نال یہود و نصارہ نو چند ایک چیلنج کرنے نے، پوری دنیا دے یہود و نصارہ میدان وچ آ جان، انشاءاللہ دوسرے پاسے اے گنہگار فقیر کلہ کھڑا ہو جائے گا، آؤ مقابلہ کرو، میں قرآن دی عظمت اور صداقت بیان کرانگا، تسی اپنی کتاباں دی عظمت تے صداقت بیان کرو۔ انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال پتہ لگ جائے گا دنیا نو کہ سچی کلام اور حقیقت تے مبنی کلام اور سب تو عظیم اگر کتاب دنیا دے اندر اگر کوئی موجود ہے تو اللہ دی پاک کلام قرآن ہے۔ دعا کرو اللہ سانو صحیح معنی اندر قرآن دی عظمت نو سمجھن دی اور صحیح معنی اندر قرآن نال پیار کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ دی قسمیں اسی قرآن دی قدر نہیں کر رہے، اسی قرآن نال محبت نہیں کر رہے،
اسی قرآن پتہ کادے واسطے رکھے ہے؟ صرف برکت واسطے۔ اسی قرآن پتہ کادے واسطے رکھے ہے؟ صرف بطور تبرک۔ اسا قرآن کادے واسطے پڑھنے ہاں؟ صرف ساڑیاں ٹینشنہ دور ہو جان۔ اسی قرآن کادے واسطے چمنے چڑھنے ہاں؟ تاکہ ساڑی محبت تے عقیدت دا اظہار ہوئے۔ اسی تیاں نو ٹورن لگے ہاں، سیرت قرآن رکھ کے ٹورنے ہاں، دنیا نو بخانے ہاں، اسی قرآن نال پیار کرنے ہاں۔ اور لوگوں نہیں، ایک قرآن نال محبت نہیں، ایک قرآن نال پیار نہیں، ایک قرآن نال عقیدت نہیں۔ اصل محبت، اصل عقیدت، اصل پیار اے ہے جو قرآن کہے اس تے عمل کرو، جس تو قرآن روکے اس تو رک جاؤ۔ اللہ دی عزت دی قسمیں وقت آئے گا پوری دنیا اسلام دے متحد ہو جائے گی، قرآن دے متحد ہو جائے گی۔ اللہ میں نو تو انو سمجھن دی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آجڑیاں گلہ کافروں نو سمجھانیاں چاہی دیئے سی نا، یقین جانو قرآن دے بارے آج دے مسلمانہ نو سمجھانیاں پہندیاں نے۔ اللہ سانو سمجھ عطا فرمائے۔ میرے اور تسادے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن اتاریا۔ قرآن اللہ دی بڑی عظیم کتاب ہے، قرآن اللہ دی بڑی عالی شان کتاب ہے، قرآن اللہ دی بڑی عظمت والی کتاب ہے۔ حضرات محترم غور کرنا، قرآن کتنی عظیم کتاب ہے، اور میں ادھے نال نال دیگر آسمانی کتاباں جو اللہ نے آسمانہ تو اتاریاں، کتے اللہ نے تورات نو نازل فرمایا، کتے اللہ نے زبور نازل فرمائی، کتے اللہ نے انجیل نو نازل فرمایا، کتے اللہ نے صحائف موسیٰ اتارے، کتے اللہ تعالیٰ نے صحائف ابراہیم اتارے۔ ایک پاسے ساریاں آسمانی کتاباں، دوسرے پاسے اللہ دی پاک کلام قرآن مجید فرقان حمید۔ آئیے ذرا غور کیجئے باقی کتاباں دا تے قرآن دا کتنا فرق ہے، باقی کتاباں دا تے قرآن دا کی امتیاز ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن 14واں پارہ سورۃ الحجر، اللہ رب العالمین ارشاد فرما رہے نے، فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے کائنات دیو لوگو، اور پوری دی پوری زمین تے بسنے والو، او امریکیو، او فرانسیو، او سویڈن آلیو، او اسرائیل آلیو، او بھارت والیو، او پاکستانیوں، او یورپین ممالک چے زندگی گزارنے والو، رب دی زمین تے جس خطے دیوی جیڑا بھی کوئی وسدہ پیا، اللہ تعالیٰ اونا نو چیلنج کر رہنے، اللہ تعالیٰ اونا دے سامنے برملا اعلان کر رہنے، اللہ تعالیٰ پوری دی پوری ورلڈ نو، پوری دی پوری دنیا نو اللہ تعالیٰ ایک بہت وڈا چیلنج کر رہنے۔ اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، او کائنات دیو لوگو بے شک اجڑا قرآن نا، اجڑا قرآن نا۔ اللہ فرماتے نے آسمانہ تو انو میں رب نے نازل فرمایا ہے، اس قرآن نو نازل کرنے والا میں اللہ ماں، میں رب دی ذات نے اس قرآن نو نازل کیتا ہے۔ عرشاں والیا ہور کی کہنا چاندے ہو؟ اللہ فرماتے نے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔
اللہ اکبر عرشاں دے عمال کا تساں تورات بھی تے اتاری ہے نا تسی زبور بھی تے نازل فرمائی ہے نا تساں انجیل بھی تے نازل فرمائی ہے نا اللہ جی او بھی تے تسی نبیاں تے اتاری ہے نا اللہ جی اونا کتاباں بھی تے جبریل لے کے آندے رہنے عرشاں دے عمال کا اونا کتاباں دے بارے تسی اے نہیں فرمایا جو تسا قرآن پاک دے بارے فرمایا اللہ فرمان دے نے حبیب بابا دیو ایو تے میں فرق کرنا چاہنا ایو تے میں دنیا والیانو میسج تے پیغام دینا چاہنا ایو تے میں دنیا والیانو چیلنج کرنا چاہنا تورات میں اتاری منن والیاں نے تبدیلیاں کر دیتیاں انجیل میں اتاری منن والیاں نے تبدیلیاں کر دیتیاں زبور میں اتاری منن والیاں نے تبدیلیاں کر دیتیاں اللہ فرمان دینے کیوں تبدیلیاں کیتیاں کیونکہ نازل میں کیتی سی پر او دی حفاظت دی ذمہ داری میں نہیں سی لئی او دی حفاظت دا بیڑا میں نہیں سی اٹھایا اے کوئی وجہ سی کہ منن والیاں نے تبدیلیاں کر دیتیاں اللہ فرماتے نے قرآن بھی میں اتاریا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَا او کائنات دیو لوگو اے جڑا قرآن ہے نا قرآن اللہ فرماتے نے اے قرآن بھی میں اتاریا تے فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اے دی حفاظت میں اللہ رب رحمان آپ کرانگا اے دیاں حفاظتہ میں رب رحمان آپ کرانگا اللہ جی تسی کیویں حفاظت کرو گے اللہ اکبر اللہ فرماندے نے او کائنات دیو لوگو اے میرا کام میں جانا تے میرا کام جانے اللہ جی اسی سمجھنا چاہنے یا تسی حفاظت کس طرح کرو گے اللہ فرماندے نے او وقت یاد کرو جدو ابرہا 70,000 دی فوج لے کے تے جناب بڑے بڑے ہاتھی لے کے میرے گھر بیت اللہ نو گران آیا سی میں رب نے اپنے گھر دیاں حفاظتاں کیتیاں بڑے بڑے ہاتھی بڑے بڑے فوجی بڑا اسلحہ لے کے ابرہا انج مکے دی سرزمین تے پہنچے ہے بیت اللہ نو گران دی کوشش کردہ ہے میں رب نے حفاظتاں کیتیاں اللہ جی کیا تسی فرشتیاں نو بھیجیا اللہ جی کیا تسی وقت انسانہ دی ڈیوٹی لگائی اللہ فرماندے نے نہیں میں اپنے گھر بیت اللہ دی حفاظت واسطے اس وقت ایک چھوٹی جی اپنی مخلوق نو حکم دیتا ابابیلا نو حکم دیتا ابابیلو جاؤ جا کے ابرہے دی فوج نو تباہ کر دیو رب دے قرآن نے او منظر بیان کیتا فرمایا علم ترى كيف فعل ربك بأصحاب الفيل علم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف معقول اللہ فرماندے نے میں اپنے گھر بیت اللہ دی حفاظت واسطے ایک چھوٹی جی مخلوق نو بھیجیا ابابیلا نو بھیجیا ابابیلا دے پراں دے وچ چھوٹے چھوٹے کنکراں نو ایٹم بم بنا کے ہاتھیاں تے سٹیا ہاتھی تباہ ہو گئے ابرہے دی فوج تباہ ہو گئی میں رب اگر اپنے بیت اللہ دی حفاظت کر سکنا وا تے قرآن دی حفاظت بھی کر سکنا وا اللہ تسی قرآن دی حفاظت کس طرح کر رہے ہو اللہ فرماندے نے کائنات دیو لوگو 14 صدیاں ہو گئیاں اس قرآن نو دنیا تے آیا یار 14 صدیاں بیت گئیاں قرآن دنیا تے آیا آؤ نا یار دیکھو تے صحیح نا کہ
کتنی عظیم کتاب ہے، کتنی عالی شان کتاب ہے، کتنے مقام والی کتاب ہے۔ او یار قرآن دے 30 پارے 7 منزلہ 114 سورتاں 540 رکوع 6666 قرآن دیا آیتاں، اے تے بڑا لمبا چوڑا ایک پیریڈ ہے نا یار۔ میرا ایمان ہے اللہ دی عزت دی قسم کھا کے کہنا، رب نو گواہ بنا کے گل کر رہے ہیں۔ او سویڈن آلے ہو، او ڈنمارک آلے ہو، او فرانس آلے ہو، او یورپ آلے ہو، تسی جتنیاں مردی جسارتاں کر دے رہو، انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اسی اس بات دا عقیدہ بھی رکھنے ہیں، جب تک دنیا قائم رہے گی اے رب دا قرآن بھی قائم رہے گا۔ جب تک دنیا قائم رہے گی اللہ دی دھرتی تے قرآن دا نام بھی موجود، قرآن دا صحیفہ بھی موجود، اور بلکہ میں تے ایک کواتے یار مبالغہ نہیں، ساری کائنات مل کے وقت دی جدید تو جدید ٹیکنالوجی دا استعمال کر رہے ہیں۔ اللہ دی قسمیں قرآن دا سپارہ بڑا بڑا 10 ورکے، قرآن دی سورت بڑی بڑی، قرآن دی ایک آیت بڑی بڑی، قرآن دا ایک رکوع بڑا بڑا۔ میرا چیلنج ہے پوری دنیا نو، پوری دنیا دے یہود و نصارہ نو میرا چیلنج ہے، آؤ میدان دی اندر تسی قرآن دی ایک زبر تے بدل کے وکھاؤ، آؤ میدان اندر تسی قرآن دی ایک زیر تے بدل کے وکھاؤ، آؤ میدان اندر تسی قرآن دی ایک پیش تے بدل کے وکھاؤ، آؤ میدان اندر تسی قرآن دے ایک نقطہ دے بدل کے وکھاؤ۔ اے میرے رب دی کلام ہے، تے دیاں حفاظتاں بھی میرا رب آپ کر رہا ہے۔ اللہ اکبر اللہ، اور کیند حفاظتاں کر رہا اللہ۔ اور یار ویکھ دے نہیں ہو دنیا دے اندر مدارس کتنے، اور یار ویکھ دے نہیں ہو مساجد کتنیاں، ہر مسجد وچوں ہر وقت اللہ دے قرآن دی پڑھن دی آواز آ رہی ہے، ہر مدرسے وچوں قرآن دے پڑھن دی آواز آ رہی ہے۔ اسلام کی فطرت میں علامہ اقبال تڑپے، کتھے یاد آئے علامہ اقبال، اور سویڈن آلے ہو تساں قرآن جلا کے مسلمانہ دے ضمیرہ نو چن جوڑے ہے۔ انشاءاللہ مسلمان بیدار ہو چکے نے، تسی اسلام نو جنہ دبان دی کوشش کرو گے، اس قرآن نو جتنی مٹان دی کوشش کرو گے، مسلمانوں نے بیدار ہو جان گے۔ اسلام کی فطرت میں قدرت نے لچک دی ہے، اتنا ہی ابھرے گا جتنا کہ دبا دو گے۔ انشاءاللہ پوری دنیا دے اندر آج پورے پاکستان دے اندر جتنے بھی مسالک اور ہر مسلک دی ہر مسجد اندر ہر مسجد دے ہر خطیب دا آج دے خطبہ جمعۃ المبارکہ دا موضوع حرمت قرآن، شان قرآن، عظمت قرآن۔ او کائنات دے لوگو تسی جو مرضی کر لو، پر ساڑھے دلہ دے وچوں تسی قرآن دی محبت نہیں کڑ سکدے، تسی نبی پاک دی محبت نہیں کڑ سکدے۔ اسی جانا قربان کر دیاں گے پر قرآن دی عظمت تو انکار نہیں کران گے، اسی قرآن نال بے وفائی نہیں کران گے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، آج ہر مدرسے جو قرآن دی صدا بلند ہو رہی ہے، ہر مسجد جو قرآن دی آواز بلند ہو رہی ہے، چھوٹے چھوٹے معصوم بچے، چھوٹے چھوٹے معصوم بچے، حضرات محترم میں انہا گنہگار رکھا نل ویکھے ہے۔ حضرات پتوں کی دے اندر ایک مدرسہ ہے، اس مدرسے دے اندر ایک چھوٹی جی بچی ہے، او دی عمر 7 سال ہے۔ اس 7 سال دی بچی نے 219 دنہ دے وچ رب دے قرآن نو حفظ کر لے آئے۔ ایک قرآن دا امتیاز، اے میرے قرآن دی عظمت، اور کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں، ادھر قرآن سینوں میں۔
اللہ اکبر اللہ۔ او یہود و نصارا آؤ میں تانوں چیلنج کرنا، آؤ پرے میدان دے اندر آؤ، ایک مجلس لاؤ، ایک پنچایت بٹھاؤ، پوری دنیا دے کفر نو چیلنج، پوری دنیا دے یہود و نصارا نو چیلنج، آؤ میدان اندر چیلنج کیے، میں تانوں قرآن دے لکھا نہیں کروڑا حافظ وہا سکنا، تسی میں نو پوری دنیا دے اندر تورات دا ایک بھی حافظ وکھاؤ، زبور دا ایک بھی حافظ وکھاؤ، انجیل دا ایک بھی حافظ وکھاؤ، آؤ میں تانوں ایک اور چیلنج کرنا، پوری دنیا پھر لو، یہودیوں پھر لو، عیسائیوں پھر لو، ڈنمارک والے پھر لین، سویڈن والے پھر لین، فرانسی پھر لین، امریکی پھر لین، پوری دنیا نو میرا چیلنج ہے، آؤ میدان وچ پوری دنیا دے اندر میں تانوں ارباں دی تعداد اندر قرآن دے صحیح نسخے وکھا سکنا، اور تسی مینوں تورات دا ایک بھی صحیح نسخہ جڑا آسماناں تو اتریا لے آ کے وکھاؤ، ایک بھی صحیح نسخہ انجیل دا لے آ کے وکھاؤ، ایک بھی صحیح نسخہ زبور دا لے آ کے وکھاؤ، اور ظالم و بدبختو تساں اپنیاں کتاباں دے اندر تبدیلیاں کر لیاں، تساں اپنیاں کتاباں دا او حال ہی نہیں چھڑیا جس حال وچ اللہ نے آسمان تو نازل فرمائیاں، اپنیاں کتاباں نال تے تساں بے وفائی کیتی ہے، ہن مسلماناں دی پاک کلام، اللہ دی پاک کلام قرآن مجید فرقان حمید تو بدلے کا دے پہلے اندے ہو، اللہ دی قسمیں وقت آئے گا میرا رب انہاں ظالماں نوں نشان عبرت بنائے گا جنہ قرآن دی توہین کیتے، جنہ قرآن دی توہین کر دیا ہویا، نعوذ باللہ من ذالک قرآن پاک نو جلایا، انہاں نو پتہ نہیں ہے قرآن کتنی عظیم کتاب ہے، آؤ میں تو انہوں دسا ہے قرآن کتنی عظیم کتاب، اللہ دا قرآن فرمایا لو انزلنا حاذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم يتفکرون۔ اللہ فرماندے نے او کائنات دیو لوگو ایک قرآن کوئی معمولی کتاب نہیں جے، ایک قرآن تے بڑی عظیم کتاب ہے، اللہ جی کنی کو عظیم کتاب ہے، اللہ فرماندے نے اگر اسی اس قرآن نو پہاڑا تے نازل کر دیندے تے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، اتنی عظیم کتاب اللہ دی، اتنی عالی شان کتاب اللہ دی، اتنے مقام تی عظمت والی کتاب اللہ دی، اور سنیے سنیے ایک قرآن کیسی کتاب ہے، اللہ اکبر اللہ، دنیا دے اندر کوئی بھی مصنف کوئی بھی رائٹر جدوں کتاب لکھ دے اپنی کتاب دے آغاز اندر ایک مقدمہ لکھ دے، ایک دیباچہ لکھ دے، اس مقدمے اندر او مصنف او رائٹر اس گل دا جناب اظہار کردا ہے کہ تسی بھی انسان ہو تے میں بھی انسان ہاں، ہاں میں کتاب لکھ رہا، ایک کتاب لکھ دیاں اگر میرے کولوں کوئی کمی کوتاہی ہو گئی ہوئے، اگر میرے کولوں کتے کوئی غلطی ہو گئی ہوئے، بشریت دے تقاضے نال انسان ہون دے ناتے مینوں معاف بھی کر دیا جے تے مینوں آگاہ بھی کر دیا جے، تاکہ آئندہ جڑا نواں ایڈیشن چھپے اپنی غلطی صحیح کر لواں گا، نویں ایڈیشن تے غلطی صاف ہو جائے گی۔ اور لوگو اے جڑی اللہ دی پاک کلام قرآن یار قرآن، اس قرآن دے مقدمے وچ اللہ تعالیٰ نے پوری کائنات نو دسیا ہے، او کائنات دیو لوگو جویں آسمانہ دا رب بے عیب ہے اویں دی کتاب بھی بے عیب ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا الف لام میم
ذالک الکتاب لا ریب فیہ۔ اللہ فرماتے ہیں لوگو اے میری کتاب ہر قسم دے شک و شبے تو پاک ہے۔ اللہ جی یہ کتاب کتنی کو عظیم ہے، اللہ یہ کتاب کتنی کو عالی شان ہے۔ اللہ فرماتے ہیں او کائنات دیو لوگو توجہ کریا جے، میں پوری دنیا دے یہود و نصارہ نو چیلنج کرن لگا چیلنج۔ حضرات محترم میرا پوری دنیا دے اندر جتنے بھی یہود و نصارہ نے سب نو چیلنج ہے۔ او یار ادھر آؤ میدان دے وچ اللہ دے فضل نال اے گنہگار فقیر قرآن دی عظمت بیان کر رہا، تسی آؤ تے صحیح نا قرآن دے بارے آؤ میرے نال مقابلہ کرو، آؤ میرے نال مبالغہ کرو، آؤ میرے نال قرآن دی عظمت تے آ کے گل کرو۔ اللہ دی عزت دی قسم ہے میں قرآن چکاں گا، قرآن چک کے سینے نال لاواں گا اور سینے نال لا کے میں گل کراں گا۔ اے جڑی پاک کلام ہے نا اے قرآن ہے، اور جڑا قرآن نو منن والا ہے اللہ نو شانہ عطا کر دینے، تے جڑا قرآن دا انکار کرن والا ہے رب نو دنیا تے بھی ذلیل کر دے، رب قبر چ بھی ذلیل کرے گا، رب روز محشر بھی ذلیل کرے گا۔ آؤ میں تانوں مبالغے دا چیلنج دینا، آؤ میدان میں اترو، تسی اپنی تورات زبور انجیل لے کے آؤ، میں اللہ دی پاک کلام لے کے آنا، پتہ لگ جائے گا جڑا جھوٹا ہوئے گا اور سچے دی زندگی چے مر جائے گا۔ اللہ دی عزت دی قسم ہے مینوں اللہ دے فضل نال ایک گل کر دیا کوئی ڈر نہیں پیا لگدا، میں پوری دنیا دے کافراں نو چیلنج کر رہا اور ظالمو تانوں جرت کیویں ہوئی تساں اللہ دی پاک کلام دی توہین کیتی، رب دی پاک کلام نو جلانے دی ناپاک جسارت کیتی۔ اتنی عظیم کتاب، اتنی عالی شان کتاب کہ جس کتاب نو بندہ پڑھے اللہ فرماتے نے اس کتاب نو سنن واتے بندے ہی نہیں بلکہ آسمانہ تو میں فرشتے بھی بھیج دینا وہاں۔ اتنی عظیم کتاب اللہ دی، اتنی عظیم کتاب صحیح البخاری میں چاندہ ہے نبی پاک دے ایک صحابی نے انہ دا نام حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن جناب حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ رات دا وقت سناٹا چھایا ہویا ہے، دنیا سو رہی ہے تے نبی دا یار اٹھیا، وضو کیتا، وضو کر کے حضرت اسید ابن حضیر نے انج رب دا قرآن کھولیا تے پڑھنا شروع کر دیتا ہے۔ حضرت اسید قرآن دیا تلاوتاں پیا کر دینے، تلاوتاں کر دیا تلاوت کر دیا اچانک حضرت اسید فرمان دینے میرے قریب میرا چھوٹا معصوم بچہ بھی سو رہا ہے، قریب ایک گھوڑا بدیا ہویا ہے، اس گھوڑے نے اچھلنا کودنا شروع کر دیتا ہے۔ اچانک میں دیکھیا آسمانہ تو ایک سفید روشنی نمودار ہو رہی ہے، جنوں ویکھ کے گھوڑا اچھل دا پیا تے کود دا پیا۔ میں تلاوت روک دیتی کتے گھوڑا میرے بچے نو نقصان نہ پہنچائے، ادھروں میں تلاوت بند کیتی تے گھوڑے نے اچھلنا بند کر دیتا، ادھروں آسمانہ تو سفید روشنی بھی غائب ہو گئی۔ فرماتے نے میں پھر قرآن پڑھن لگ پیا، قرآن پڑھنا شروع کیتا، پھر روشنی آئی، پھر گھوڑا اچھلن لگ پیا، 3 دفعہ میں قرآن پڑھیا، 3 دفعہ روشنی آئی تے 3 دفعہ اس گھوڑے نے اچھلنا شروع کر دیتا ہے۔ حضرت اسید فرماتے نے صبح ہوئی، میں اللہ دے پیارے نبی دی خدمت چ حاضر ہویا، نماز پڑھی، نماز پڑھ کے میں پاک پیغمبر نو دسیا حضور جی اس طرح رات میرے نال واقعہ پیش آیا ہے، میں تلاوت پیا کردا سا تے آسمانہ تو ایک سفید روشنی نمودار ہوئی۔ آقا فرماتے نے اوے اسید گل سن لے اسید، تو عام کتاب نہیں سے پڑھدا پیا، اسید تو کوئی معمولی کتاب تے نہیں سے پڑھدا پیا، اسید تو رب دی پاک کلام پڑھدا سے پیا، تو اللہ دی پاک کلام دی تلاوت پیا کردا سے۔ اتنی پاک کلام دی تلاوت سنن واسطے اللہ دے
آسمانہ تو نورانی فرشتے تیری تلاوت سنن آئے سن اوے اسید گل سن لے اگر تو تلاوت صبح تک جاری رکھ دا تے دنیا والے بھی آسمانہ دے نورانی فرشتیاں نو ویکھ لیندے اتنی عظیم کتاب اللہ دی پاک قرآن اللہ اکبر اللہ ایک قرآن عظمت والی ایک قرآن شان والی ایک قرآن رب دی بڑی عظمت پاک کلام اللہ اکبر اللہ اور مسلمانوں کی بن گیا تہاڈا قرآن نال پیار کیوں ختم ہوندا جا رہا یار مسلمانوں تہانوں قرآن دی مجلس چنگی کیوں نہیں لگدی یار اور مسلمانوں تہانوں قرآن دی محفل نال کیوں پیار ختم ہوندہ جا رہا ہے کیوں نہیں جے پڑھ دے قرآن یار کیوں نہیں جے شوق نل سن دے قرآن یار اللہ اکبر اللہ اللہ دا پیارا قرآن تیرے کول نوے جملے اللہ نے توفیق دیتی تے میں عظمت قرآن تے نوے جملے بول رہے ہیں توجہ کر درہ توجہ اللہ دا پیارا قرآن تیرے کول اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول دو میں تیرے کول پھر تھوڑا کا دیاں دو میں تیرے کول پھر تھوڑا کا دیاں آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں اور دو میں تیرے کول پھر تھوڑا کا دیاں آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں حق دا ترازو تے میزان تیرے کول حق دا ترازو تے میزان تیرے کول اللہ دا قرآن پاک تیرے کول اللہ دا پیارا قرآن تیرے کول او سمجھے قرآن جن نے حق لینا او سمجھے قرآن جن نے حق لینا اے دے باجو نہیں جے ایمان پھبنا او سمجھے قرآن جن نے حق لینا اے دے باجو نہیں جے ایمان پھبنا ایو حق دا سچا اعلان تیرے کول اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول مسلمانوں اتنی عظیم کتاب ساڑھے کول اللہ دی قسمیں سا قدر نہ کیتا قرآن دا اسا محبت نہ کیتی قرآن نال اور یار ویکھو کتنی عظیم کتاب ہے پوری دنیا نمرنا پہ گیا ہے عظیم کتاب ہے پچھلے دنوں حضرات قطر دے اندر ورلڈ کپ ہویا فٹ بال دا ورلڈ کپ ہویا فٹ بال دا ورلڈ کپ پوری دنیا دے وچوں ٹیماں اوتھے پہنچیاں پوری آلڈ ورلڈ وچوں لوگ فٹ بال دے شدائی فٹ بال دے میچ ویکھن واسطے اوتھے پہنچے جدوں افتتاحی تقریب ہون لگی افتتاح ہون لگا ساری دنیا سوچ رہی ہے رنگا رنگ مجلس ہوئے گی شراب و کباب دیا مجلساں سجن گیاں ناچ گانا ہوئے گا اچانک پورے سٹیڈیم دی لائٹ بندے ایک دم چھوٹا جا معصوم بچہ جدہ جناب ہینڈ کر کے اوپر والا حصہ ہے تے تھلے والیاں لتاں کوئی نہیں اس معصوم بچے نو سٹیڈیم دے وچ لیاندا گیا ادھروں امریکہ دا سب تو بڑا گلوکار میدان وچ پہنچیا دونوں جمع ہو گئے اے جڑا امریکی گلوکار چھوٹے معصوم بچے کو سوال کردا ہے او بچے میں نو دستے صحیح نا میں چاہنا پوری دنیا دے لوگ جویں آج جمع ہوئے بیٹھے نے ایک فٹ بال دے سٹیڈیم دے اندر پوری دنیا
دنیا دے لوگ رنگا رنگ دے لوگ ہر ذات دا بندہ ہر ملک دا بندہ ہر زبان دا بندہ آج ایتھے جمع ہوئے بیٹھے نے اور دس تے صحیح نا انہاں سارے آنو آپا کیویں جمع کر سکنے تے چھوٹے معصوم بچے نے فٹ بال ورلڈ کپ دی افتتاحی تقریب تے قرآن دی آیت پڑھ کے ان دے سامنے پیش کی تھی فرماتے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ یتقاکم اور چھوٹا جا معصوم بچہ قرآن دی آیت پڑھ کے فٹ بال دے جناب آغاز کردہ پیا تے آندہ کیے او کائنات دیو لوگو اگر پوری دنیا کٹھی کرنا چاندے ہو ساری دنیا نو اجتماع دی شکل اندر لے آنا چاندے ہو پوری دنیا نو ایک چھتری تھلے جمع کرنا چاندے ہو تے پھر قرآن مننا پہے گا قرآن تے غور و فکر کرنا پہے گا قرآن دا درس ہے یا ایوہ الناس اے لوگو انا خلقناکم من ذکر و انسا اسی تو انو پیدا کیتا ہے ایک عورت وچوں تے ایک مرد وچوں تسی سب کچھ ایک کو کوئی ذات پات نہیں کوئی رنگ نسل نہیں کوئی گارا کولا نہیں کوئی جناب عربی عجمی نہیں تسی سارے انسان ہوتے آدم دی اولاد ہو اگر تسی کٹھے ہونا چاندے ہو تے قرآن تے عمل کرو اگر تسی کٹھے ہونا چاندے ہو تے قرآن تے غور کرو اور کائنات دے لوگو اتنی بڑی تقریب دا آغاز بھی ہویا تے رب دے قرآن نال ہویا ہے اور دنیا والے ہو تو انو مننا پہے گا تو اڈی سب تو بڑی تقریب دا آغاز ہویا تے رب دی کلام نال ہویا ہے اے میرے رب دے قرآن دی اے عظمت ہے اے میرے رب دے پاک قرآن دی شان ہے اور لوگو آخری گل سناواں تے گل مقاماں او کائنات دیو لوگو اے او کلام ہے اے او اللہ دی پاک کلام ہے او کائنات دیو لوگو تسی اس قرآن نو ختم کرنا چاندے ہو تسی ایک پاک کلام نو ختم کرنا چاندے ہو کتھے میں نو یاد آئے مولانا سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ بہت بڑے مسلک اہل سنت دے عالم دین ایک دن ایک پروگرام ہو رہا ہے تے پروگرام کر دیا بیان تقریر کر دیا سید عطا اللہ شاہ بخاری قرآن دے ایک آیت پڑھی آندے نے یا ایوہ الذین آمنو یا ایوہ الذین آمنو قرآن دی آیت پڑھی دو تین چھوٹے چھوٹے حافظ کھڑے ہو گئے آندے نے حضرت جی تسی عالم دین ہو تسی ساڑھے تو بڑے ضرور ہو تسی بڑے چھوٹی دے عالم ہو پر آج تساں قرآن صحیح نہیں پڑھیا آج تسی قرآن دی صحیح آیت نہیں پڑھی آج تساں صحیح تلاوت نہیں کیتی حضرت صاحب فرماتے نے دسو تے صحیح نا میں کی غلطی کیتی ہے آندے نے حضرت جی یا ایوہ الذین آمنو نہیں دا آمنو ہے آمنو نہیں آمنو ہے حضرت صاحب نے پھر قرآن دی آیت پڑھی تے پھر آمنو پڑھیا بچے پھر اصرار کرن لگ پہ حضرات محترم 3 دفعہ قرآن دی آیت پڑھی 3 دفعہ بچیاں نے حضرت صاحب دی غلطی کڑی حضرت صاحب فرماتے نے او مسلمانوں تو انو مبارک ہوئے او مسلمانوں تو انو مبارکہ کون حضرت جی کا دیا مبارکہ دے رہے ہو حضرت صاحب فرماتے نے او لوگو اے چھوٹے چھوٹے معصوم بچیاں دے سینیاں دے وچ قرآن دی محبت اور قرآن دا حفظ اس گل دی نشانی ہے قیامت قائم ہو سکتی ہے پر قرآن نو کوئی ختم نہیں کر سکتا اور انشاءاللہ نہیں کر سکتا اے ساڈا عقیدہ ہے اے ساڈا ایمان ہے سورج مشرق والوں چھڑ کے مغرب والوں نکل سکتا ہے دنیا کائنات مل کے قرآن دی زبر زیر بھی تبدیل نہیں کر سکتی اور انشاءاللہ اللہ دے فضل نال اسی قرآن دی عظمت قرآن دا مقام اور شان انشاءاللہ بیان کر دے رہاں گے اور انہا یہود و نصارہ نو
اسی انشاءاللہ چیلنج کرنے آؤ میدان اندر اسی قرآن دے حافظ پیش کرنے تسی پوری دنیا چو تورات دا ایک حافظ لے آؤ، انجیل دا ایک حافظ لے آؤ، زبور دا ایک حافظ لے آؤ، پوری دنیا کفر ملت نو چیلنج ہے میرا، اسی قرآن دے ارباں دی تعداد اندر صحیح نسخے پیش کرنے تسی تورات دا ایک صحیح نسخہ پیش کرو، زبور دا ایک صحیح نسخہ پیش کرو، انجیل دا ایک صحیح نسخہ پیش کرو۔ قیامت آ سکتی ہے پر سارا کفر مل کے اس چیلنج دا اللہ دی قسم مقابلہ نہیں کر سکتا۔ مسلمانوں خوش قسمتی ہے ساڈی کہ سانو رب نے اتنی عظیم کتاب عطا فرمائی ہے، پر ساڈا حق بندا ہے، ساڈا فرض بندا ہے اسی اس کتاب دی قدر کریے، اس کتاب نال پیار کریے، اس کتاب نو سینے نال لائیے۔ اگر قدر نہیں کرو گے، محبت نہیں کرو گے، پیار نہیں کرو گے، ایدے حقوق دا خیال نہیں کرو گے، قیامت دا دن ہوئے گا۔ اللہ نے قرآن اندر اور نقشہ بیان کیتا ہے، ساری کائنات دے سردار ساڑھے نبی اللہ دی بارگاہ چے کھڑے ہو جانگے اور کھڑے ہو کے اس امت دے خلاف نبی پاک مقدمہ دائر کرنگے۔ وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا۔ اللہ میری امت نے قرآن نو کنڈ کر دیتی سی، اللہ میری امت نے قرآن دے حقوق ادا نہیں سی کیتے، اللہ میری امت دے سامنے تیرا قرآن جلایا گیا، اللہ میری امت دے سامنے تیرے قرآن دی توہین کیتی گئی۔ اللہ دکانہ تے بیٹھے رہ گئے، اے مارکیٹاں چے بیٹھے رہ گئے، ایک کراں چے ستے رہ گئے، لینا چے لگ کے آٹے لین واسطے ٹائم ہے گیا نا کول حضرات، لینا چے لگ کے اینا کول اپنا 2 ماہ بعد جڑی قسطاں دیئے او لین واسطے ٹائم ہے گیا نا کول قرآن واسطے ٹائم نہیں سیے گا۔ خدا را اس وقت تو پہلے آؤ اللہ کو معافی منگیے اور اس قرآن نال محبت کریے، پیار کریے۔ حضرات اگر دنیا قائم ہے کہ اللہ دی قسم قرآن دی وجہ تو قائم ہے، دنیا دا نظام قائم ہے، اسلام تے شریعت دی وجہ تو قائم ہے۔ آج مسلمان قرآن تو پیچھے ہٹ جان، دین تو پیچھے ہٹ جان، یقین جانو علامات قیامت ظاہر ہو رہی ہیں، قیامت قائم ہونے والی جے۔ آؤ اس وقت تو پہلے اسی قرآن نال اپنی محبت دا حق ادا کریے، انشاءاللہ اللہ دے فضل نال قرآن تے رہنا ہی رہنا ہے، انشاءاللہ پھر اللہ ساڑھے بھی نا زندہ کر دے گا۔ اور مٹ گئے سویڈن والوں سن لو، مٹ گئے مٹ جائیں گے تجھے مٹانے والے، مٹ گئے مٹ جائیں گے تجھے مٹانے والے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی نام تیرا۔ قرآن انشاءاللہ قیامت تک باقی ہے، وقت آئے گا سویڈن دی اٹ نال اٹ بج جائے گی، ادا نام و نشان مٹ جائے گا۔ اور آؤ مسلمانوں تو انہوں بھی دعوت فکر دینا، انشاءاللہ قرآن نال پیار کریے، محبت کریے، انشاءاللہ زندگی چ انقلاب آئے گا، قبر بھی بن جائے گی، آخرت بھی بن جائے گی۔ ویران زندگی تھی خاک چھانتا تھا، ویران زندگی تھی خاک چھانتا تھا، مولا تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں۔ اللہ سانو سچی سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔